ایہہ کوئی چنگیاں گلاں تے سیانیاں گلاں تے سمجھداراں لوکاں دیاں گلاں تہاڈی خدمت چ پیش کر رہے ہاں۔ ذرا غور نال سننا۔ محمد بوٹا گجراتی صاحب لکھدے نیں، باجھ ساتھ تیرا دی اے بھوم باجھوں، باجھ ساتھ تیرا دی بھوم باجھوں، ٹرنا رات دا وچ بئی اجاڑ مندا۔ حکم ہتھ کمدات بن عدل راجا، عام خیال تے گل پاڑ مندا۔ محمد بوٹا صاحب لکھدے نیں بئی راہ دا پتہ نہ ہووے تے اجاڑ وچ راتی فیر ٹرنا بہت غلطی اے۔ تے بےوقوف سجن، جیویں اگے آہندے نیں، دانا دشمن چنگا تے احمق سجن مندا۔ اک ہور گل پاڑ ہون والے، گل پاڑ اوہ ہوندا جیہڑا اگلا بندہ ایہہ گل کردا ہوندا تے اوہ وچ اپنی شروع کر دیندا۔ اصولی طور تے وے بئی اگلے بندے دی گل سن لو، فیر تسی کر لو۔ تے اوہناں نے لکھیا بئی احمق یار تے گل پاڑ مندا۔ تے دوجا فیر لکھدے نیں، بنے جٹ تے کھتری او ہٹ اندر، تے وچ کھیتری پاڑ او لتاڑ مندا۔ کتک ماہ ہنیریاں او پورا ساون، او تے جیٹھ مینہ آ وچ اے ہاڑ مندا۔ آہندے نیں او بنے جٹ تے کھتری ہٹ اندر، وچ کھیتری پاڑ لتاڑ مندا۔ کتک ماہ ہنیریاں پورا ساون، تے جیٹھ مینہ آ وچ ہاڑ مندا۔ اچا شاہ تے رن شکیل مشکن، ہلکی گدڑی مست بگھیاڑ مندا۔ او اگ کول کپاہ تے چھرا ہتھ بامن، اگ کول کپاہ چھرا ہتھ بامن، ملاں نیم تے وید اناڑ مندا۔ ابھی جوان ہے نا؟ ہاں۔ ملاں نیم تے وید اناڑ مندا، نیم ملاں تے نیم حکیم۔ ایہہ دوویں خطرہ نال نیں۔ تے اگے لکھدا، بڈھا مرد اے بڈھا مرد تے نویں جوان ووہٹی، اے ڈنگا ترکڑا وان دا او بیڑ مندا۔ گھر کول مسیت تے وے میت جوگی، او تے لسی جوگ تے چھمب سیاڑ مندا۔ ایہہ اپنا ساڈا جیہڑا پنجابی کلچر اے، نال نال شاعر نے اوہ سمجھانے دی کوشش کیتی اے، سانوں یادداشت کرانے دی کوشش کیتی اے کہ زمانہ سی جدوں لوک، بیبیاں جیہڑیاں وڈیریاں، اوہ ایہہ سارا سوتر دا کم، جنہاں وچ چادراں، کپڑے، یہ وہ سارا، منجیاں، ہر چیز جیہڑی سی اوہ سوتر توں تیار ہوندی سی تے لوک گھراں وچ کت کے تے اوہ بناندے، چرخے ہوندے سن۔ اج کل تے ہن ایہہ جنریشن نے، ایہہ نویں جیہڑی پود نے تے ایہناں نوں پتہ وی نہیں چرخہ تے کی چیز کی اے۔ تو بہرحال اوہ شاعر نے لکھیا بھئی، بڈھا مرد تے نویں جوان ووہٹی تے ڈنگا ترکڑا وان دا بیڑ مندا۔ اوہ ترکڑا ڈنگا اک ماسا وی ہووے نا تے فیر اوہ تند نہیں سی نکلدی سوتر دی۔ اوہ تند نہ نکلے، سوتر کتھوں بننا؟ تے اتنا ہی اگے دوجے مصرعے چ آہندے نیں، گھر کول مسیت تے میت جوگی، لسی جوگ تے چھمب سیاڑ مندا۔ ایہہ ہن گھر کول مسیت دی، مینوں بھائی پوری سمجھ نہیں ہوئی، میرا خیال ایہہ ہے بھائی دور گھر ہووے تے کتے آپیے چل کے تے ثواب زیادہ ہوندا ہے، تے کول رہنے دا ایہہ زیادہ ہوندا ہے کہ کوئی بے ادبی دا احتمال نہ ہو جائے۔ اس واسطے میرے خیال چ ایہہ انہاں نے اس لحاظ نال لکھیا بھائی گھر کول مسیت تے میت جوگی، یعنی سجن جیہڑا جوگی ہے، دلدار جیہڑا جوگی ہے، کدی سالاں مدتاں بعد زندگی چ دل چ اک پھیرا آوے تے اوہ کوئی سواد نہیں ہوندا۔ محبوب یا جیہدے نال پیار ہووے، اوہ تے کم از کم ہر ویلے یا دیہاڑی چ اک واری، دو چار، دوجے دن تے نظر آوے تے فیر ہی گل بندی ہے نا۔ اللہ تعالیٰ ساری دنیا نوں اس پیار تے ثابت رکھے تے اللہ اس پیار نوں قائم و دائم رکھے، پیار نال ہی دنیا۔ تے اوہ آہندے نیں بھائی گھر کول مسیت تے میت جوگی، لسی جوگ تے چھمب سیاڑ مندا۔ جوگ وی ماجی ہووے تے زمین وی چھمب ہووے تے فیر بڑا مشکل کم ہے۔ تے اسے طرح اگوں لکھدے نیں، پیار چاکراں دوستی، پیار چاکراں دوستی بھئی نال بریاں، او پیار چاکراں دوستی نال بریاں تے نال حاکماں ویر وگاڑ مندا، او جھگڑا دے نال تے وچ چکڑ تے پلہ اڑ جانا نال ماڑ مندا۔ پھوڑا چتڑاں تے سول سینے، ککھ اکھ اندر درد داڑ مندا۔ او چھتر دھی جواریا چور پتر، تے چوڑا غنی تے پینچ کراڑ مندا۔ لینا ڈوب تھی قرض اک کسائیاں دا۔ مراثی کولوں، ڈوم کولوں، کسائیاں دا قرض لینا وی اک بڑا بھیڑی گل ہے۔ لینا ڈوم تھی قرض کسائیاں دا، اتے وسنا وچ ایہہ پہاڑ مندا۔ محمد بوٹیا، ہاں، آخری جیہڑا مصرعہ ہے، محمد بوٹے نے بڑا سخت لکھیا۔ کئیاں لوکاں واسطے بڑا سخت ہے تے کئیاں واسطے جیہڑا نا، اوہ تے کوئی مسئلہ نہیں۔ بہرحال، پہلی وی گل ایہہ وے، پہاڑ دے وچ وسنا بڑا مندا ہے، بڑا مشکل ہے۔ اوہ شے انہاں نے لکھیا، محمد بوٹا صاحب نے، لینا ڈوم تھی قرض کسائیاں دا، اتے وسنا وچ پہاڑ مندا۔ تے آہندے نے محمد بوٹیا، اے محمد بوٹیا وقت بھائی بڑے بڑے دے جی۔ محمد بوٹیا وقت اے بڑے بڑے دے، تے ہونا نہ اولاد دا ساڑ مندا۔